عربی دے اندر گو کلام کرن لگ پئے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے جدوں بلایا، کہندے، لبیک و سعدیک یا رسول رب العالمین۔ میرے آقا حکم فرما۔ میرے آقا نے فرمایا، اگوں کیہدی عبادت کرنی اے؟ عرض کردی، سوہنیا، اس رب دی عبادت کرنی آ جیہدا آسماناں تے عرش اے، اس رب دی عبادت کرنی آ زمین تے جیہدی حکومت اے، اس رب دی عبادت کرنی آ سمندراں دے اُتے جیہدی حکومت اے، اس رب دی عبادت کرنی آ دوزخ دے اندر جیہدی ناراضگی اے، جنت وچ جیہدی رضا اے۔ میرے آقا نے فرمایا، دس میں کون آں؟ سمجھ وی آئی کوئی نہیں؟ مینوں نہیں محسوس ہوندا کہ تہانوں سمجھ آئی۔ میں تھوڑا سپیکر ہور پچھے کر لینا۔ سرکار نے فرمایا، دس میں کون آں؟ عرض کردی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی رب کائنات دے محبوب، آخری نبی ہو، جیہڑا تہاڈا انکار کرے گا، اوہ تباہ برباد ہو جائے گا، جیہڑا من لوے گا، اس جہان، اس جہان کامیاب ہو جائے گا۔ کلمہ پڑھے گا، دوناں جہاناں چ کامیاب ہو جائے گا۔ حضرات ذی وقار، جدوں اگوں نے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی رسالت دی اقرار کر لیا، گواہی دے دتی۔ اعرابی نے دیر نہیں لائی، میرے آقا دے قدماں تے گر کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ حضرات ذی وقار، تھوڑی دیر پہلے جیہڑا میرے آقا دے نال نفرت کردا، جیہڑا حضور نوں پسند نہیں کردا، عرض کردا، سوہنیا، میرا حال ایہہ وے، آقا میرے جسم دا اک اک وال، میرے جسم دا اک اک رونگٹا، میرا ظاہر، میرا باطن سوہنیا تیرے تے قربان ہو چکیا۔ نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! جشن عید میلاد النبی! زندہ باد! دربار کی آمد! مرحبا! عرض کردا، یا رسول اللہ، اگے تے مینوں تہاڈے توں زیادہ ناپسند کوئی نہیں سی، ہن میرا حال ایہہ کہ پوری کائنات وچ تہاڈے توں زیادہ مینوں سوہنا کوئی نہیں لگدا، تہاڈے توں زیادہ مینوں محبوب کوئی نہیں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ایہہ اس رب دا کرم ہے جس رب نے تینوں دین دی طرف ہدایت دتی۔ تے نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایہہ دین جیہڑا ہے نا، اللہ نماز نال قبول فرماندا ہے تے نماز اللہ قرآن نال قبول کردا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قرآن دیاں کچھ سورتاں، یعنی سورہ فاتحہ اور سورہ اخلاص اس نوں سکھائیاں۔ جدوں سکھائیاں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں قرآن پڑھیا نا تے کہندا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں بڑی دور دور تک گیا، میں نثر دے اندر کلام دیکھے، شعر دیکھے، نظماں دیکھیاں، پر انج دا میں کدے کلام نہیں دیکھیا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، نہ کلام ہے، نہ شعر ہے، نہ نثر ہے، نہ نظم ہے، ایہہ میرے رب دا کلام ہے، ایہہ میرے رب دا قرآن ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قل شریف اگر اک وار پڑھے گا، اللہ قرآن دے تیسرے حصے دا ثواب دے گا۔ اگر دو وار پڑھے گا، اللہ قرآن دے دو حصیاں دا ثواب دے گا۔ اگر تن وار پڑھے گا، اللہ پورے قرآن دا ثواب عطا فرمائے گا۔ سبحان اللہ۔ عرض کردا، سوہنیا، میرا رب کیڈا چنگا ہے۔ اجر تھوڑا کریے، عمل تھوڑا کریے، اجر زیادہ عطا فرماندا ہے۔ تو میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، تہاڈا بھائی نواں نواں مسلمان ہویا، صحابہ نوں حکم فرمایا حضور نے، ایہہ نواں نواں مسلمان ہویا، ایہدی کچھ مدد کرو۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے جدوں اتنا فرمایا، صحابہ اٹھ کھڑے ہوئے، اپنے اپنے گھراں نوں چلے گئے۔ جیہدے ہتھ کپڑے آئے نیں، اوہ کپڑے لے کے آ گیا۔ جیہدے ہتھ جوں آئے نیں، اوہ جوں لے کے آ گیا۔ جیہدے ہتھ کھجوراں آئیاں نیں، اوہ کھجوراں لے کے آ گیا۔ جیہدے ہتھ پیسے آئے نیں، اوہ لے کے آ گیا۔ تھوڑی دیر توں بعد اتنا مال دتا، مال دا ڈھیر لگ گیا۔ حضرت عبدالرحمن بن عوف عرض کردے نیں، سوہنیا، میرا وی دل کردا اے آقا، میں وی اپنے اس نویں نویں مسلمان بھائی نوں تحفہ دیواں۔ میرے آقا نے فرمایا، عبدالرحمن، دے لے۔ عرض کردے نیں، سوہنیا، میرے کول اک اونٹنی اے، جیہڑی عربی اونٹاں توں زیادہ دوڑدی اے، انہاں نالوں اوہدا قد بڑا اے۔ محبوبا، طاقتور اتنی اے، طاقتور اتنی اے، جیہڑے اونٹ پہلے نکلے جا چکے ہوندے نیں، انہاں توں بعد وچ نکل کے انہاں توں اگے نکل جاندے۔ سوہنیا، میرا دل کردا میں اپنے بھائی نوں تحفہ پیش کراں۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، عبدالرحمن۔ عرض کیتی، سوہنیا حکم فرماؤ۔ میرے آقا نے فرمایا، جیہڑا تحفہ توں اپنے مسلمان بھائی نوں دینا اے، ایہدی تعریف تے توں کر لئی اے۔ آؤ، جیہڑا بدلے وچ رب نے تینوں تحفہ دینا اے، اوہدی تعریف میں محمد کولوں سن لے۔ سبحان اللہ۔ اوہدی تعریف میں محمد کولوں سن لے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، تینوں رب نے پتہ اے ایہدے بدلے کی دینا اے؟ عرض کیتی، حضور حکم فرما۔ سرکار نے فرمایا، ایہدے بدلے رب نے جیہڑا تینوں تحفہ دینا نا، اونٹنی، سوراخ دار موٹنیاں دی اونٹنی ہووے گی، اور کجاوا اوہدے تے جیہڑا ریشم تے کریب دا کجاوا ہووے گا۔ فرمایا، پل صراط دے اُتے جس طرح بجلی چمکدی اور لپکدی، فرمایا، اتنی تیزی دے نال تینوں پل صراط توں چک کے پار کرا دے گی۔ سبحان اللہ۔ پل صراط توں پار کرا دے گی۔ میرے دوستو، میرے عزیزو۔